درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے کہ جس نبی رحمت نے اس دین حقہ دی خاطر بڑیاں تکلیفاں اٹھائیاں اور صراط مستقیم دا رستہ دسیا۔ دعا ہے کہ اللہ پاک صحابہ، صحابیات، تابعین، تبع تابعین، ائمہ دین، بزرگان دین، اللہ انہاں سارے دی قبراں نور دے نال منور فرمائے جنہاں دے ذریعے اے دین ساڈے تکر پہنچیا اور سانو اسلام دا شرف حاصل ہویا۔ صاحب و عزیز ساتھیو، محترمہ مکرمہ معظمہ میری ماں اور بہنوں، جس مقام دی شان نو میں اس وقت تساں احباب دے گوشت گزار کر چکے ہیں، اس دے اندر اللہ سبحانہ و تعالی نے بڑی ہی ایک اہم اور قیمتی بات کا تذکرہ فرمایا ہے۔ دعا ہے کہ اللہ پاک میرا سنانا تہاڈا سننا اللہ دکھلاوے تو محفوظ فرما کے عمل دی بھی توفیق عطا فرمائے اور اپنی بارگاہ دے اندر شرف قبولیت دے نال نوازے۔ امن یجیب المضطر اذا دعاہ ویکشف السوء، اللہ فرماندے نے وہ کون ہے جو کسے بے بس، مجبور، لاچار، دکھی تے پریشان انہاں دیاں فریاداں نو سننے والا، انہاں دی دلجوئی کرنے والا، انہاں دے دکھاں نو سکھاں دے اندر تبدیل کرنے والا، انہاں دے حالات نو مشکلات چو کٹ کے آسانیاں دے اندر ڈالنے والا او کون ہے؟ او میرے اللہ دی ذات۔ اللہ پاک نے یہ واضح طور تے اعلان کر کے فرما دیتا ہے کہ اگر کوئی کائنات دے اندر ہے وے تو صرف وہ ایک ہی ذات ہے جڑی آسمانہ تے اس دور دے اندر ہر بندہ بڑا پریشان اور ہر معاملات دے اندر بڑا پریشان ہے۔ بڑی توجہ دے نال تساں احباب نے خطبہ جمعہ سماعت فرمانا ہے۔ میں بڑی محنت دے نال تواڈے واسطے کتاب و سنت دے بڑے قیمتی ہیرے جواہرات جو لوگ انہاں نو اپنے دلاں دے اندر بٹھا کے دلاں دماغ دیاں تختیاں تے نوٹ کر کے لے جان گے، انشاءاللہ آئندہ زندگی بڑی پرسکون گزرے گی اور آخرت دے اندر معاملات بڑے درست ہون گے۔ اس دور دے اندر ہر بندہ پریشان ہے، بڑے کٹھن مراحل نے، اولاد دی وجہ تو کوئی پریشان، جدے کول اولاد نہیں وہ بھی پریشان، جدے کول مال و دولت ہے وہ بھی پریشان، جدے کول مال و دولت نہیں وہ بھی پریشان، کاروبار والا بھی پریشان، جدے کول کاروبار نہیں وہ بندہ بھی پریشان، یعنی ہر بندہ ہی اپنی پریشانی دا اظہار کر رہے اور پھر یہ بڑا شکوہ ہے ساڈے اندر کہ بڑیاں دعاواں کرنے اللہ پاک پتہ نہیں دعاواں نو سن دے نہیں، کی معاملہ ہے، دعاواں قبول نہیں ہوندیاں۔ اللہ والیو، جیڑا رحمان آپ اعلان کر کے فرما رہے ہیں وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ، کہ آؤ میرے کولو سوال کرو میں تواڈے سوال نو پورا کراں۔ وہ کیویں ہو سکتا ہے کہ ساڈے اٹھے ہوئے ہاتھ ساڈیاں دعاواں رحمان قبول نہ کرے؟ اتھوں معلوم ہوندا ہے تیرے تے میرے منگن دے اندر تے فرق آ سکتا ہے، رحمان دی عطا دے اندر فرق نہیں آ سکتا۔ آئیے اج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر میں دو چار چیزاں بیان کرنیاں نے کہ دعا منگن دیاں شرطاں کی نے، رحمان دے کولو دعا کیڑے انداز نال منگنی ہے تے دعا دی قبولیت دیاں کی صورتاں نے، اللہ دعا نو کیڑے انداز نال قبول کردے نے اور کیڑے لمحات دے اندر، کیڑے اوقات دے اندر۔ آئیے دعا منگن دی پہلی شرط ہے کہ اللہ دے کولو جدو منگنا ہے او دے نال کسے نو شریک نہیں بنانا،
او دے نال کسے نو او دا ثانی نہیں ٹھہرانا، اور منگنا اس انداز دے نال ہے جویں تواڈے اس مسعود آباد علاقے دے اندر، فیصل آباد سٹی دے اندر یا قرب و جوار دے اندر لوگ اے منگن والے فقیر انہوں نے کاسا گدائی پکڑیا ہوں کشکول پکڑ کے دروازے تے جاندے نے، جا کے صدا لگاندے نے بھئی خیر پاؤ، اندروں آواز آتی ہے بھئی حالات بڑے خراب نے، 6 مہینے ہو گئے نے لاک ڈاؤن لگا ہے، بڑے پریشان ہاں، کاروبار دے معاملات بڑے خراب نے۔ وہ سوال کرنے والا اپنے سوال نو دہراندا ہے، اندروں پھر آواز آتی ہے بھئی تینوں اگے بھی کیا ہے معاف کر، جا چلا جا سی آپ بڑے پریشان ہاں۔ وہ انکار کر رہے ہیں، وہ پوری ٹھٹائی دے نال بار بار اپنی صدا انہوں لگا رہے ہیں، اور کچھ نہ کچھ انہیں تہیا کر لیا بھی میں کچھ نہ کچھ لینا ہی لینا ہے، میں کچھ نہ کچھ حاصل کرنا ہے، چاہے 1 روپیہ ملے، آٹے دی پیالی ملے، ایک روٹی دا ٹکڑا ملے، کچھ نہ کچھ میں لے کے جانا ہے۔ اتنی زد لا کے مانگدا ہے کہ گھر والا انہوں کچھ نہ کچھ دین تے ضرور مجبور ہو جاندہ ہے۔ اگر ایک عام بندہ، ایک بھکاری، ایک فقیر وہ اینی سختی دے نال، اینی دل جمی دے نال منگدا ہے تے انہوں بندہ کچھ نہ کچھ دے سکتا ہے، تے جے ایویں ایک مومن رحمان دے کولوں منگے، ایویں ایک مومن اپنے اللہ دے سامنے گریا زاری کرے، تے کیویں ہو سکتا ہے کہ میرا رحمان وہ دیاں دعاواں نو قبول نہ کرے؟ آئیے دعا منگن دی پہلی شرط اے وے جدوں بھی منگنا ہے رحمان دے کولوں خالص منگنا ہے، پورے اخلاص دے نال منگنا ہے، اور پوری دل جمی دے نال منگنا ہے۔ جویں امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مکہ فتح ہوئے تے ابو جال دا بیٹا حضرت اکرمہ رضی اللہ تعالی عنہ اجے مسلمان نہیں ہوئے، انہیں ویکھے کہ نبی پاک دیاں فوجاں مکے تے چڑھائی کر رہی نے، تے جناب 10,000 دا لشکر اللہ نے مکہ فتح کر دیتا ہے، تے او دے دل دے اندر او خدشات نے کہ جیڑے اسی نبی پاک دے نال ظلم تے زیادتیاں کرتے رہے ہیں، آج گن گن کے نبی دے پروانے تے جان نثار جڑے نے بدلے لین گے، وہ اپنے ساتھیاں نو نال لے کے مکہ چھڈن دا جناب ارادہ کر لیندا ہے۔ انج کشتی دے اندر سوار ہے، مستدرک حاکم دی روایت ہے، کشتی دے اندر جا رہے ہیں، کشتی پانی دیاں اینا جناب اے پانی دے بھور دے اندر پھس دیئے، پانی دیاں لہراں دے اندر کشتی انج کر کے ڈاواں ڈول ہوندی ہے، تے کشتی دا ملا، کشتی چلان والا وہ کہندا بھئی دعاواں کرو بچ جائیے۔ حضرت اکرمہ رضی اللہ تعالیٰ نو فرماندے نے اسی لات نو پکارنا شروع کر دیتا ہے، کشتی دا ملا کہندا ہے اخلصو، اپنیاں دعاواں نو خالص کرو، اپنیاں دعاواں دے اندر اخلاص پیدا کرو۔ کہندے نے اسی منات عزا تے حبل نو پکارن لگ پے، آخر کشتی دا ملا کہندا ہے میں تانوں کہہ رہا ہوں دعاواں دے اندر اخلاص پیدا کرو، خالص کر لو۔ حضرت اکرمہ رضی اللہ تعالیٰ عنہ اگے ود کے کشتی دے ملا دے گریبان تو پکڑ لیندے نے، کہندے نے دس اسی دعاواں کیویں خالص کر لئیے، کیویں اخلاص پیدا کر لئیے۔ کشتی دا ملا تے کشتی دے سوار جڑے نے ہے سارے مشرک نے۔ کشتی دا ملا کہندا اکرمہ اخلص ہو کہم دا مقصد دے وے، کہم دا مطلب دے وے، اخلاص دے نال کہم دا مطلب دے وے۔ اج اینا پانی دیاں لہراں دے وچوں، پانی دیاں چھلاں دے وچوں، اج اس بھنور دے وچوں لات منات عزا تے حبل ساڈی کشتی نو کنارے نہیں لا سکدے۔ اج اس دریا دے وچوں اگر کشتی نو کوئی کنارے لا سکدا ہے تے محمد دا رب ہی لا سکدا ہے۔ اے میرے کہن دا مقصد ہے دعاواں دے اندر اخلاص پیدا کر لو۔ وہ مکے دا مشرک جیڑا ہے وہ بھی کہہ رہا اخلاص دے نال دعا کرنی ہے، وہ دیاں صفتاں دے اندر کسے نو شامل نہیں کرنا، دے اندر کسے نو شامل نہیں کرنا۔ آنا اس رحمان دے کولوں دعاواں کر لیں، آنا اس رحمان دے کول ترلے ماریا کر، جیڑا اللہ اعلان کر کے کہہ رہے ہیں امن یجیب المضطر
إذا دعاكم ويكشف السوء ويجعلكم خلفاء الأرض أإله مع الله قليلا ما تذكرون. اور جیڑا رحمان اعلان کر کے کہہ رہا وقال ربكم ادعوني استجب لكم. جیڑا رحمان کہہ رہا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي آؤ میرے کولوں سوال کر لو. آنا فیصلہ باب دے کتاب و سنت یا پروانے ہم آنا کتاب و سنت عمل کرنے والے ہم آئے میں گلے نہ کریا کر میں شکوے نہ کریا کر. تیری دعا دے اندر اخلاص ہونا چاہیے. دعا منگر دی پہلی شرط ہے دعا دے اندر اخلاص ہوئے. انہا خالص رحمان دے کولوں مانگ انہا خالص دعاواں کر. میرا اللہ کدی بھی تیریاں دعاواں تے جناب ناکام نہیں لوٹائے گا تیرے ہتھاں خالی نہیں لوٹائے گا. آئیے دعا منگل دی دوسری شرط ہے جدوں نے رحمان دے کولوں منگنا اللہ دے کول دعاواں کرنیاں نے اللہ دے کول گریا ساریاں کرنیاں نے. دعا منگل دی دوسری شرط ہے اللہ دے کولوں منگنا تے پورے یقین دے نال منگنا پورے یقین نال دعاواں کرنیاں نے پورے یقین دے نال رحمان دے کول دعاواں کرنیاں نے. ایتھے بالکل ٹھیک ہے تے رہن دیو. پورے یقین دے نال دعاواں کرنیاں نے. آ ذرا بڑی توجہ دے نال کتنا کوئی یقین ہونا چاہیے کتنا کوئی ایمان ہونا چاہیے. جویں جناب پاکستان دا ایک نوجوان اٹھیا جناب وہ مدینہ المنورہ دے اندر بقیع قبرستان دے وچوں گزر رہا ہے. امام مالک دی قبر تے پہنچیا ہے. امام مالک دی قبر ویکھ کے رحمان دے دعاواں پیا کر دے. علامہ احسان اللہ شہید رحمت اللہ علیہ ایک یقین نال دعا کر امام مالک دی قبر دے کول گزر رہے ہیں. اللہ دے سامنے ہاتھ پھیلا کے دعا کیتی ہے. اکھاں دے وچوں آنسو نکلدے نے. اللہ تیرا کی جانا ہے احسان لائی نوں ایتھے جگہ دے دے. اللہ تیرا کی جانا ہے امام مالک دے پہلو دے اندر عثمان غنی دے ہمسایہ بنا دے. حضرت ابراہیم رضی اللہ تعالی عنہ دے گوانڈ نہیں نو جگہ دے دے. فروری دا مہینے ایک مہینہ گزر دے مارچ دے اندر قلعہ جناب لچمن سنگھ لاہور دے اندر دھماکہ ہوندے. میو ہاسپٹل دے اندر 7 دن اے نوجوان زندگی موت دی کشمکش دے اندر 7 دناں تو بعد شاہی پروٹوکول دے نال شاہی تیارے دے الریاض دے ملٹری ہاسپٹل دے اندر لے جایا جاندا. 24 گھنٹے نہیں گزرے فجر دے ٹائم پہنچ دے نے. اگلا دن فجر دا ٹائم آن تو پہلوں او تیرے ویر میرے برادر ایڈے یقین نال دعا کیتی ہے. اگر پاکستان دے اندر موت واقع ہو جاندی اوتھے جناب جنت البقیع دے اندر جگہ نہ ملتی عثمان دے پڑوس دے اندر جگہ نہ ملتی جناب ابراہیم دے گوان جگہ نہ ملتی. احسان لائی ظہیر ہوتے شہادت دے رتبے تے جناب فائز ہو جاندے نے شہید ہو جاندے نے. ان مسجد نبوی دے اندر جنازہ ہوندا ہے. اللہ نے دعا نو سن لے ایڈے یقین دعا کیتی ہے. اللہ نے پاکستان جو چکے آئے اللہ نے مدینے دے اندر پہنچا دیتا ہے. آنا میرے ویر شفا منگنیاں تے رحمان کولو منگیا کر اولاداں منگنیاں نے تے رحمان کولو منگیا کر اپنے دکھ سکھ دا اظہار کرنا تے رحمان دے اگے کریا کر اور ایڈے یقین نال دعا کر جویں اللہ دا خلیل چیخا دے اندر اللہ دا خلیل کے اندر اللہم انکا فی السماء واحد وانا فی العرش واحد. اللہ تو آسمان تے کلا میں زمین تے کلا. اللہ تو آسمان اللہ میں زمین تے تیرا عابد کلا. اللہ تو آسمان تے مسجود کلا. اللہ میں زمین تے تیرا ساجد کلا. اللہ تو آسمان تے رازق کلا. اللہ میں زمین تے تیری مرزوق وچوں تیری توحید دے نظمے علا پنوالا کلا. اللہ دا خلیل ایڈے یقین نال دعا کردا ہے. آسمان تو آواز ہوندی ہے قلنا یا نار کونی بارداً و سلاما علی ابراہیم. اے اگے ٹھنڈی ہو جا
سلامتی والی بن جا تے ایڈی ٹھنڈی بھی نہ رہی میرے خلیل نو کتے سردی نہ لگ جائے، ایڈی گرم نہیں رہنا میرے خلیل نو گرمی لگے، بلکہ سلامتی والی بن جا، امن والی بن جا۔ اللہ دے خلیل نے ایڈے یقین نال دعا کی تھی، حسبی اللہ و نعم الوکیل، اللہ تو ہی کار ساز ہے، اللہ تیرے علاوہ کوئی مجبور بے بس بے کس دیاں دعاواں سننے والا نہیں۔ اللہ نے آگ نو گلو گلزار بنا دیتا ہے۔ ایڈے اخلاص نال دعا کی تھی، دعا دی پہلی شرط کہ پورے اخلاص نال رحمان دے کول دعا کرنی، دعا دی دوسری شرط پورے یقین نال، ایڈے پختہ یقین نال دعا کر۔ اسی دعا کرنے پتہ نہیں اللہ نے سننی ہے کہ نہیں سننی، پتہ نہیں دعا قبول ہونی ہے کہ نہیں۔ جدو بندہ ڈاواں ڈول ہوئے نا رحمان دے کولوں منگن لگا، پھر دعاواں قبول نہیں ہوندیاں۔ اینا اطمینان ہوئے کہ ہو ہی نہیں سکتا جڑا خدا آپ کہہ رہا ہے وَقَالَ رَبُّكُمْ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ، آؤ میرے کولو سوال کر۔ دعا دی تیسری شرط جدوں بھی رحمان کولو منگنا ہے رو کے منگنا ہے، اکھاں دے وچوں آنسو گرا کے منگنا ہے۔ اینا تیری اکھاں دے وچوں آنسو گرن، تیرے چہرے تے گرن، اور اگ جہنم دی سمندراں دا پانی ٹھنڈیا نہیں کر سکدا۔ اللہ دی یاد دے اندر او دے خوف دی وجہ تو تیری اکھ دے وچوں نکلن والا اے آنسو اے جناب جہنم دی اگ نو ٹھنڈیا کر دے۔ رحمان دے کولوں رو رو کے منگنا ہے، دعاواں کر کر کے منگنا ہے۔ تیری اکھاں دے وچوں آنسو نکلن، پچھلی رات دا ویلا ہوئے، رات دیاں پچھلیاں کھڑیاں ہون، انج کر کے سارے گھر والے ستے پے نے، تو گلہ ایک کونے دے اندر بیٹھ کے یا مسجد دے اندر آ کے اپنے نرم تے گرم بستر نو چھڑ دینا ہے، رحمان دے سامنے کھڑا ہو جانا ہے تے پڑھنا ہے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین۔ کتے تیری زبان تے آؤندے التحیات للہ والصلوات والطیبات، کبھی اپنے رحمان دے سامنے کہے گا سبحان ربی العظیم سبحان ربی الاعلی۔ او کیسا منظر ہے، پچھلی رات دا ویلا تے تو کہہ رہے ہیں ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین۔ اللہ میری زندگی تے میری موت، اللہ میری قربانی، میریاں عبادتاں ساریاں تیرے واسطے نے۔ آنا رحمان دے کولوں رو کے دعاواں کرنیاں نے، رو رو کے اللہ دے کولوں دعاواں کرنیاں نے۔ کیویں ہو سکدا ہے اللہ تیریاں دعاواں نو قبول نہ کرے، اللہ تیریاں دعاواں نو نہ سنے، اللہ تیریاں دعاواں نو جناب پایا تکمیل تک نہ پہنچائے۔ آنا انج رو، انج رحمان دے سامنے رو جویں میدان بدر دے اندر اسلام دا پہلا مارکا ہے، اسلام دی پہلی جنگ ہے۔ اے میرے نبی دے یار نے، میرے نبی دے پروانے نے 313 جنہ دے انہاں بٹنا دی جگہ تے کنڈے لگے ہوئے نے۔ ذرا بڑی توجہ تھلے بات ہے، انہاں بٹنا دی جگہ تے کنڈے لگے ہوئے نے، پیراں دے اندر جناب کھجی دیاں جتیاں نے، جسم دے جڑے لباس نے
انہاں نو ٹانکے لگن دی جگہ کوئی نہیں، کسے کول تلوار بچاؤ واسطے ڈھال کوئی نہیں۔ 313 میرے پیغمبر دے پروانے اے وہ میرے نبی دے جانے سارنے جنہاں دے بارے اللہ دا قرآن کہہ رہا ہے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہم اعد لہم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ اے میرے نبی دے پروانے نے وہ جنہ دے بارے خاص کر کے محرم دے اندر بڑے بڑے بکواسات کیتے جاندے نے، جناب صدیق اکبر دے بارے بکواس ہے، جناب مومنہ دیاں ماما دے بارے اے جناب کتیاں دی طرح پھونکدے نے۔ کوئی جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ شرع عام اسلام آباد دے اندر کافر کہہ رہا نعوذ باللہ، فاجر کہہ رہے ہیں، کوئی جناب کسے مقام تے کوئی کسے مقام تے صحابہ دے خلاف پہ پھونک دے نے، صحابہ دے خلاف زبان درازیاں کر دے نے۔ اللہ دی قسمیں او میرے نبی دے یار نے، او میرے نبی دے پروانے نے، او میرے نبی دے جانے سار نے، جنہ دے بارے قرآن کہہ رہا اللہ قد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم وانزل السکینۃ علیہم وأصابهم فتحا قریبا۔ کہہ دو یار سبحان اللہ۔ میں ناصر مدنی تو نہیں بن سکتا، چلو گنہگار یار قرآن پڑھ رہے ہیں تے جناب ذرا پیار محبت کا اظہار کرو۔ میں تو سنا فیصلہ آباد والے بڑا پیار کرتے ہیں، بڑی محبت کرتے ہیں ماشاءاللہ۔ حافظ صابر قصوری صاحب حافظہ اللہ تعالیٰ میرے ہم اثر، میرے جناب ہم سفر، میرے بڑے پیارے عزیز، میرے بڑے بھائی بڑی دیر تو کہہ رہے سن کہ اتھے جمعہ پڑھاؤ، میں انہوں دی بات رد نہ کر سکیا۔ دعا کرو اللہ میرے اس ویر نو صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرمائے، اللہ تعالیٰ سارے نو ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ اے میرے نبی دے یار نے، میرے نبی دے پروانے نے، جنہاں نو اللہ نے جتے اولئک هم الراشدون کیا ہے، اولئک هم المفلحون کیا ہے، اولئک هم الفائزون کیا ہے۔ اے میرے نبی دے پروانے نے، او جناب انہاں بڑے بڑے لیڈراں نو پوچھنا قیامت دے دن میرے رحمان نے، میرے نبی پاک پوچھن گے میرے سامنے میرے ابو بکر نو گالیاں دتیاں گئیاں، تیرا بھی ایمان سو گیا ہے، میرا بھی ایمان سو گیا ہے، اسی کہنے ہیں کمپرومائز کرو، حالات ٹھیک نہیں۔ اے تے میرے نبی دے ہو پروانے نے، جنہ دے بارے کوئی کہنے والا کہہ گئے جنہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے، جنہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ نبی دے اشاریاں تو قربان ہو گئے، نبی دے اشاریاں تو قربان ہو گئے، جنتاں دے انہاں لئی اعلان ہو گئے، کاربار بیوی بچے اہل نبی پاک تے پروانے تے جانے سار، کاربار بیوی بچے انہاں وار دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ اب سنو پوچھ لو ذرا نیسی ڈولیا، پل دے انگاریاں تے ہولی نیسی بولیا، کیویں سانو حوصلے کیویں سانو حوصلے بلال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ سفران دے وچ جن موٹیاں تے چایا سی، سپ پاویں ٹنگ مارے اڈی نو نہیں ہلایا سی، سفران دے وچ جن موٹیاں تے چایا سی، سپ پاویں ٹنگ مارے پیر نہ ہلایا سی، اج بھی او آقا جی دے، اج بھی او آقا جی دے نال ستے نے،
ताइयों रब ने भी रुतबे कमाल दिते ने। मेरे नबी दे परवाने ने, मेरे नबी दे जाने सार ने। और जनाब असी अबू बकर रजी अल्लाह तआला नबी अलग तो लग के अली दी या तक सारे सहाबा दा एहतराम करने आ, अहले बैत दे नाल मोहब्बत करने आ, नबी दे यारां नाल प्यार करने आ। क्यों प्यार ना करिए? जिन्हां ने मेरे आका तो अपना तन मन धन कुर्बान कर देता है। मैदान बदर दे अंदर दुआ दी तीसरी शर्त बयान कर रहे हैं। रो के रहमान दे कोलों दुआवां करनियां ने। मैदान बदर दे अंदर मेरे नबी दे परवाने 313 ने। मैदान सजाया दीन दी खातिर वेख लो 313। मेरे नबी दे जाने सार ने। अज लखां करोड़ा मुसलमान ने एक मखसूस तबका सहाबा ते तबर्राबाजी कर रहे हैं। असी कहने मौलवी साहब ना इहो जिहियां गल्लां करया करो, हालात बड़े खराब ने, 4 शेड्यूल च नाम पै जाएगा। ओ तेरी जान दिफा सहाबा वास्ते निकल जाए, तेरी जान जड़ी खत्मे नबूवत वास्ते चली जाए, और रहमान दे कोलों की लेना ही। ओ एक दिन ते मरना ही मरना, दुनिया तो जाना ही जाना है। मेरे नबी दे परवाने ने मैदान सजाया दीन दी खातिर वेख लो 313। काफिरां दे इमाम लुटाया रब दे शेर दलेरा। मैदान सजाया दीन दी खातिर वेख लो 313। आखियां फरिश्तियां ताईं, आखिया रब फरिश्तियां ताईं, विच बदर दे जाओ, पाक नबी दे यारां नाल जाके मोटा लाओ। जो मेरे पैगंबर ने रो के दुआवां कीतियां ने। आखिया रब फरिश्तियां ताईं, विच बदर दे जाओ, पाक नबी दे यारां दे नाल जाके मोटा लाओ। 1000 फरिश्ता फौरन आया, लगियां ना कोई देरा। मैदान सजाया दीन दी खातिर रब दे शेर दलेरा। विच बदर दे यार नबी दे 313 मेरे नबी दे परवाने ने। ओ जरा सोचा कर इन्हां दे खिलाफ गल करन ते सुनन लगे हम। विच बदर दे यार नबी दे खाली हाथ खलोए, हाथ उठा के पाक पैगंबर रब दे सामने रोए। दुआ मंगन दी तीसरी शर्त रहमान दे कोलों मंगने ते रो के मंगना है, और रहमान कोलों मंगना ते आंसू गिरा के मंगना है। यार नबी दे विच बदर दे खाली हाथ खलोए, हाथ उठा के पाक पैगंबर रब दे सामने रोए। की फरमाते ने मेरे आका, तेरी इबादत कोई ना करसी, जे अज कट गए 313। मैदान सजाया रब दे शेर दलेरा। खलो कह 313, सीना तान कुफर दे अगे। इधरों अबू जाल सामने 1000 दियां 1000 दा लश्कर। खलो कह 313, अल्फाज पे गौर करना। खलो कह 313, सीना तान कुफर दे अगे। 70 मारे 70 फड़ लै, बाकी जुतियां छड़ के भजे। 70 मारे 70 फड़ लै, बाकी जुतियां छड़ के भजे। अबू जहल दी गर्दन कट के, वाह नबी दे शेर जवानों, अबू जहल दी गर्दन कट के रख दिती विच नबी दे पैरां। मैदान सजाया दीन दी खातिर रब दे
शेर दलेरा इन मेरे नबी दे जाने सारे गल जड़ी करना चाहना रात का वेला 313 एक पासे ने 1000 का लश्कर एक पासे ने मेरे आका इंज करके अपने खैमे के अंदर पिछली रात का वेला दुआ मंगन की तीसरी शर्त है मेरे आका इंज करके रो रहे ने की दे सामने जेड़ा अल्लाह कह रहा वा काला रब्बुकुम उदऊनी अस्तजिब लकुम अल्लाह सानू सारा अपने को मंगण वाला बना दे अल्लाह तू दुआवां दे सुनने वाला है अल्लाह जितने आए नहीं अल्लाह जिमें इस मस्जिद विच इकट्ठे बैठे अल्लाह में हौज़े कौसर से बैठना नसीब फरमा दे अल्लाह तू दुआवां दे कबूल करने वाला है मेरे आका इन करके मैदान बदर दे अंदर इस्लाम दा पहला मार्का है मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम रो रहे ने जदों जनाब सिसकियां दे नाल रो रहे ने मेरे नबी दी दाढ़ी मेरे नबी दा चेहरा कद न रा तकल्लुब वजहिका फिस्समा ओ मेरे महबूब ने जिन्हां दे बारे कुरान कह रहा लक़द जाअकुम रसूलुम मिन अनफुसिकुम अज़ीज़ुन अलैहि मा अनित्तुम हरीसुन अलैकुम बिल मुमिनीना रऊफ़ुर रहीम आका बड़े नरम दिल दे अपनी उम्मत वास्ते अपने यारां वास्ते मेरे आका रोंदे ने मेरे नबी दा परवाना सिद्दीक अकबर रज़ी अल्लाह तआला अन्हु ए कौन सिद्दीक अकबर है ओए शम्मा रिसालत दा परवाना जिवें शमा दा परवाना हुंदा है ना ए सिद्दीक मेरे नबी दी रिसालत दा परवाना है ओए शम्मा रिसालत दा परवाना ओ जानदा जिसनू कुल ज़माना आज दा बेईमान लिबाता ओढ़ के कलमा पढ़ के इस्लामाबाद कैपिटल सिटी दे अंदर नऊज़ बिल्लाह दे अबू बकर दे बारे बकवास कर रहे आए अबू बकर ते ओ जिन्हों सहाबी अल्लाह ने कुरान के अंदर आखे आए ओ अबू बकर जिन्हां दे बारे कुरान गुनगुना रहा है वमन युतिल्लाह वर रसूल फउलाइका मअल्लज़ीना अनअमा अल्लाहु अलैहिम मिनन नबिय्यीना वस्सिद्दीकीन आए कुरान में तेरी मोहब्बत दे कुर्बान जावा वस्सिद्दीकीन वशुहदाई वस्सालिहीन वहसुन उलाइका रफ़ीक़ा मेरे नबी दा परवाना है ओ शम्मा रिसालत दा परवाना ओ जानदा जिसनू कुल ज़माना ओ यार सिद्दीक रफीक नबी दा ओ यार सिद्दीक रफीक नबी दा ओ बने आई खातिम गारां दा बन यार नबी दे यारां दा मेरे आका रो रहे ने ते जनाब सिद्दीक मेरे नबी दी कमर दे पिछे आके खड़े हो जाते हैं मेरे आका इन्ने इनहिमाक नाल दुआ कर रहे हैं असी दुआ करनी असी दुआ कर रहे होंगे तो दिमाग साडा दफ्तर होंदा है दुआ कर रहे हैं दिमाग साडा दिल साडा जेड़ा दुकान ते होंदा है फिर कहने जी कारी साहब दुआ कबूल नहीं हुंदी वो दुआ दियां शर्तां तो पहलों पूरियां कर लै बड़े वाह सुने ते सुनाए लेकिन अमल कोई नहीं दुआ करो अल्लाह मैनू ते तुहानू अमल दी तौफीक अता कर छड़े उची आमीन कह दो आमीन कहन लगे परचा नहीं हुंदा अल्लाह साडे सारियां दुआवां कबूल मंजूर फरमा लै ऐ मेरे नबी दे परवाने मेरे नबी दा जानिसार जनाब सिद्दीक अकबर वेख रहे ने नबी पाक एडे इनहिमाक नाल रहमान दे सामने दुआ दियां सारियां शर्तां अखलास नाल पूरे यकीन नाल ते रो के दुआ कर रहे हैं अल्लाह अगर आज मेरा अबू बकर मुक गया तेरे दीन का नाम लैने वाला कोई नहीं होएगा अल्लाह 313 जिन्हां दे जिस्मां ते टांके कपड़ियां ते लगे हुए ने अल्लाह अगर आज खत्म हो गया अल्लाह तेरी तौहीद का नाम लैने वाला कोई नहीं कहेगा एडे इनहिमाक नाल दुआ कर रहे हैं जेड़ी कमली मेरे नबी दे कंधियां ते जिदे तज़किरे रब दे कुरान दे अंदर ने अल्लाह फरमांदे ने या अय्युहल मुद्दस्सिर
قم فانذر وربک فکبر وثیابک فطہر. کتنے آواز ہوندی ہے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا. میرے نبی دے پروانہ ابو بکر کہندے محبوبہ بس کر جاؤ، اینا نہ روو، اینا نہ روو. تہاڈے رون وال ویکھ کے مینوں یقین آ گیا ہے اگر اللہ میدان بدر دے اندر فتح دے گا 1000 نو نہیں بلکہ 313 نو فتح عطا کر چھڈے گا. رو کے رحمان کو منگیا کر، اوے آ کدی رحمان دے نال پچھلی رات گلاں کریا کر، آ رحمان دے سامنے رویا کر، گڑ گڑایا کر. او جیڑی اکھ جگراتے او کٹ دی نہیں، او وچ سجدے اتھرو سٹ دی نہیں، او جتھوں روکیے اوتھوں او ہٹ دی نہیں. اس اکھ نو کی کرنا جیڑی اکھ اپنے پروردگار دی یاد دے اندر بہنا جائے. میرے آقا رو رو کے دعاواں کر رہے ہیں. ابو جہل نو بڑا مان سی کہ میں سپر پاور ہاں، جویں اج ٹرمپ نو بڑا مان ہے میں سپر پاور ہاں. مودی کہندا میرے کول بڑیاں طاقتاں نے، چائنا کہندا میرے کول بڑیاں طاقتاں نے. فیصلہ آبادیو یہ دسو سارے نالوں سپر پاور کون ہے؟ او بولو سپر پاور کون ہے؟ 100 رسا گنڈ سرے تے سپر پاور اللہ ہے. 100 رسا گنڈ سرے تے سپر پاور اللہ ہے. سانجی ہور شریک نہ کوئی اللہ ایک اکلا ہے. الفاظ پہ غور کرنا. سٹن والے کھوہ وچ سٹ گئے رب مصر دا تخت عطایا ہے. او یاس رحمان دے کول ترلے ماریا کر. سٹن والے کھوہ وچ سٹ گئے رب مصر دا تخت عطایا ہے. ابراہیم لی اگ دے اندر ایسی کینے لایا ہے. پیٹ سمندر مچھلی اندر غور کر پیٹ سمندر مچھلی اندر یونس نہ گھبرایا ہے. مشکل آئی رب دے در تے پہ گئے نال تسلائے. 100 رسا گنڈ سرے تے سپر پاور اللہ. آ نظر آگے غور کر. ابابیلام دیاں کئی کریاں نو ایٹم بم بنان والا. میں نہیں کہہ رہا، رب دا قرآن کہہ رہا ہے. اللہ فرماندے نے الم تر کیف فعل ربک باصحاب الفیل الم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرا ابابیل ترمیہم بحجارۃ من سجیل. ابابیلا دیاں کئی کریاں نو ایٹم بم بنان والا سنے سامان قارون دے تائیں وچ زمین دسان والا دشمن دے گر موسیٰ تائیں. او فرعون کہنا سی میں موسیٰ جمن نہیں دینا. اللہ نے کہا تیرا موسیٰ دنیا تے آئے گا پر موسیٰ تیرے محل دے اندر ہو گیا. دشمن دے گر موسیٰ تائیں دینا دودھ پلان والا. کرے کوئی منہ ابو بکر دے ول، کرے کوئی منہ صحابہ دے ول، منہ تے وجنا کھلائے. 100 رسا گنڈ سرے تے سپر پاور. دعا دیاں 3 شرطاں ہو گئیاں. پہلی کہ خالص کی دے کول منگنے، دوسری کہ پورے یقین نال، تیسری کہ رحمان دے کولوں رو کے منگنے. دعا دی چوتھی شرط ہے
جدوں بھی دعا کر رزق حلال کھا کے کر، اے بڑی اوکھی ہے، لیکن کوشش کریے تو یہ بھی ناممکن نہیں۔ جدوں رزق حلال کھا کے پورے یقین دے نال اخلاص دے نال رو کے رحمان دے کول دعاواں کریں گا، جڑا رحمان کہہ رہا ہے وقال ربکم ادعونی استجب لکم وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أَمَّن يُجِيبُ الْمُضْطَرَّ إِذَا دَعَاهُ۔ آؤ بے بسو، آؤ لاچارو، آؤ دکھیو، آؤ راتا لینے والو، آؤ میرے دروازے تے۔ ہن ذہن دے اندر سوال پیدا ہوندا ہے کہ 4 شرطاں اگر اسی پوریاں کریے، جویں دعا منگن دیاں شرطاں نے ایویں دعا دی قبولیت دیاں بھی صورتاں نے، جویں دعا منگن دیاں شرطاں نے ایویں دعا دی قبولیت دیاں بھی صورتاں نے۔ اے یاد رکھیا جے اسی تقریراں اونیاں کو سننے مسجد چ باہر نکلے تے گیا کم، اگر زندگی رہی دوبارہ میں آیا نا میں پوچھ لینا میں کی بیان کیتا ہے، اے نہ ہوئے اتو اتو لنگدا جائے۔ 4 شرطاں دعا منگن دیاں، ہن دعا دی قبولیت دیاں صورتاں۔ دعا دی قبولیت دی پہلی صورت اے وے کدی کدی دعا کردیاں ہاتھ تھلے نہیں ہوندے تے دعا قبول ہو جاندی، کیوں بھی ایویں ہوندا ہے کہ نہیں ہوندا؟ او گنگیو بولو ہوندا ہے تے بندہ پھر خود ہی کہندا اوئے ہوئے جے مینوں پتہ ہوندا تے میں پیسے منگ لیندا، کہندا بانڈ ہی لگ جائے، کیونکہ اسی تے جدوں منگنے ہاں پیسے ہی منگنے ہاں، ساڈا تے مقصد ہی صرف پیسہ ہے۔ اللہ اکبر کبیرہ، رزق حلال بھی منگیا کر تے اے بھی دعا کریا کر اللہ کل قیامت دے دن اپنے نبی دا ہمسایہ بنا دے، اللہ ابو بکر صدیق دا ہمسایہ بنا دے، اللہ صحابہ دا گوانڈ عطا کر دے۔ کتنا پیارا منظر ہوئے گا جدو میرے آقا حوض کوثر تے بیٹھے ہون گے تے میرے آقا اپنے ہتھاں نال چلیاں بھر بھر کے حوض کوثر دے جام پلا رہے ہون گے۔ اللہ تیرے کے کوئی مشکل نہیں، بڑے گنہگار ہیں، بڑے خطا کار ہیں، بڑے پاپی ہیں، اللہ جمعے دیاں کڑیاں دے اندر ایک دعا دی قبولیت دی کڑی ہے، اللہ سانو گنہگاراں بھی انہاں مومناں دے اندر شامل کر لے۔ دعا دی قبولیت دی پہلی صورت، دعا کر دیاں کدی کدی اسے ویلے دعا قبول ہو جاندی ہے، اسے ویلے جناب دعا دی قبولیت دے آڈر آ جاندے نے، جویں بی بی جدا نام ہے مائی آسیہ، انج فرعون دے جلاداں نے دیوار دے نال لایا تے بی بی آسیہ دے ہتھاں تے کل ٹھوکے ہوئے نے۔ اپنا ایمان چیک کر لے، انہاں لوگاں دا بھی ایمان چیک کر لے۔ اسی تے ایک چٹکی جنی تکلیف برداشت نہیں کرتے۔ اے بی بی آسیہ ہے انج فرعون دے جلاد نے انج مار دینے پہ کوڑے پہ مار دینے تے بی بی کہندی ہے رب ابن لی عندک بیتن فی الجنہ، ہائے اللہ میں قربان جاما، رب ابن لی عندک بیتن فی الجنہ، اللہ انہا جلاتا دا اور ظلم نہیں سے آ جامدہ، اللہ انہا دیاں تکلیفاں میرے کو برداشت نہیں ہوندیاں، این کر کے بی بی دعا کر دیئے اور فیصلہ بات دے رہنمالیا کتاب و سنت یا پروانے آنا رحمان کو لے کوری مانگ کے ویکتے صحیح نام، آر رحمان کو نو دعا کر کے ویکتے صحیح نام، این کر کے بی بی دعا کر دیئے، بی بی اپنے رب دے سامنے دعا کر دیئے، رب ابن لی انک بیتن فی الجنہ، اللہ ہوئی دے ظلم نہیں سہ جام دے، اللہ دے تو نجات دے دے، این کر کے میرا اللہ جنت دی کوٹھی چک کے این بی بی آسیہ دے سامنے آ جام دیئے تے بی بی آسیہ ہس دیئے مسکرام دیئے جنتا محل وے کے فرعون دے جلاد کہندے نے او بی بی پاگل ہو گئی ہے، بی بی دیوانی ہو گئی ہے، مائی آسیہ کہندی ہے میں دیوانی نہیں
نہیں ہوئی، میں پاگل نہیں ہوئی، میں رحمان نو پکارے ہے، جنت وچ تے اجے میں گئی نہیں، اللہ نے میری جنت دی جڑی کوٹھی ہے اللہ نے میرے سامنے کر دیتی ہے، آ رحمان کو دعا کر، جڑا اللہ کہہ رہا وا قال ربکم ادعونی استجب لکم۔ کدی کدی اسے ویلے ساڑی جماعت دے بہت بڑے خطیب شیخ القرآن حضرت مولانا محمد حسین شیخوپوری سب کہہ دو رحمت اللہ علیہ، اللہ جتھے تیرا بزرگ لیٹیا دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما۔ میں انہوں نے ایک تقریر سنی، انہوں نے وہ بات میرے مضمون نہ ملدی جلدی، کہندے نے تے انداز تو انہوں پتا بابا جی دا بڑا پیارا سی، کہندے نے گرمی بڑی ہے، نبی پاک ممبر تے تشریف فرمانے، صحابہ آئے آ کے کہندے نے اللہ دے نبی جی دعا کرو اللہ آسمانہ تو بارش ہی برسا دے، میرے آقا دعا کر دینے اللہم اسقنا غیثاً مغیثاً مغیثاً، اللہم اسقنا غیثاً مغیثاً مریاً مریاً نافعاً غیر آزار عاجلاً غیر عاجل۔ اے دعا کی دی، دعا دی قبولیت دی پہلی صورت، اے دعا کی دیئے بدل آئے پہلی صورت بدل آئے، میرے آقا ممبر دینے مسجد نبی دے اندر بدل آئے، بدل وسن لگ پہ، صحابہ نسن لگ پہ، نبی پاک ممبر دے بیٹھے ہی نسن لگ پہ۔ دعا دی قبولیت دی پہلی صورت ہے اللہم اسقنا غیثاً مغیثاً مریاً مریاً نافعاً غیر آزار عاجلاً غیر عاجل۔ 7-8 دن اٹا ٹک بارش پیندی رہی، او فیصلہ آبادیو 7-8 دن اٹا ٹک بارش پئی تے پھر اگلا جمعہ آگے آئے تے صحابہ کٹھے ہو کے آ گئے نے، آگے کہندے نے اللہ دے نبی جی ان دے کوٹھے بھی ٹین لگ پے نے، اللہ نو کہو جدھروں آئے سی ادھر ہی لے جائے، تے میرے آقا اپنی شہادت دی انگلی لہرام دے رہے ہیں، دعا دی قبولیت دی پہلی صورت ان کر کے شہادت دی انگلی لہرائیے اللہم حوالینا ولا لینا، جدھر جدھر میرے نبی دی انگلی جام دیئے بدل بھی نال ہی ٹر دے جام دے رہے۔ دعا دی قبولیت دی پہلی صورت تے کدی کدی اسے ویلے نہیں بھی دعا قبول ہوندی تے کدی کدی اسے وقت ہی جویں اللہ دا نبی ہے، یہ دا نام ہے حضرت زکریا علیہ السلام، بڑھا ہو گیا وال سفید ہو گئے نے تے بیوی بھی باج ہو گئی ہے تے اولاد کوئی نہیں، سورہ مریم کھول لیا تے رب دے قرآن دیاں تلاوت کر، اللہ تینوں قرآن نال محبت دی توفیق عطا فرمائے، اچھی آمین کہہ دیو۔ قرآن اتھے بھی سن دے ہو، جے اللہ تانوں لے جانا مکے تے سامنے اللہ دا گھر حرم ہوئے تے اتھے پھر قرآن دی تلاوت ہوئے تے پھر کیا کہنے، اللہ تیرے کے کوئی مشکل نہیں، اللہ حرم دیاں رونقاں بحال کر دے، اللہ سانو سارے نو لے جا، ایڈی ٹلی آمینہ تسی ایئرپورٹ تے بھی نہیں پہنچنا، اللہ نہ سارے نو حرمین دیاں زیارتاں نصیب فرما۔ تے مینوں بابا شمشام یاد آ گیا، اللہ مدت گزریا، اے بابے دا انداز سی، اللہ مدت گزریا سکھ دیاں نو جوگی سانگ بنانے نو جی کردا، اللہ مدت گزریا سکھ دیاں نو جوگی سانگ بنانے نو جی کردا، تیرے کر دے دوالے نس نس کے اللہ پھیریاں پانے نو جی کردا، تیرا در ویکھاں تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرا گھر ویکھاں، تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں، جتھے ایک نماز دی لکھ بن دی اوتے عمر لگانے نو جی کردا، میرا دل
کردار میرا جی گردار سبز گنبد اکھیاں دے وچ پھردا جنہیں ساری دنیا ٹھار دتی میرا بھی ٹھنڈ پانے نو جی کردا۔ اللہ تیرے کے کوئی مشکل نہیں، اللہ دی قسم میری بھی ٹریول ایجنسی ہے، ویزا پاویں میرے کو نہ لوایا جی، اللہ انہیں سارے نو لے جا۔ جدو بندہ اتنے پہنچتا حجرے اسود نو بندہ بوسا دین لگتا ہے تو فوراً سین دے اندر آتا ہے اے وہ پتھر ہے جتھے میرے نبی دے ہونٹ بھی لگے نے، اے وہ پتھر ہے جتھے نبی دے یار ابو بکر دے ہونٹ بھی لگے نے، صحابہ دے ہونٹ لگے نے۔ بات دور نکل گئی، جناب زکریا علیہ السلام نے جناب جسم جڑا کمزور ہو چکے اللہ اگر ہو چکے آئے آئی اللہ دا قرآن کہہ رہا ہے آواز دی کاف ہا یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادى ربہ نداء خفیا قال رب انی فہن العظم منی واشتعل الراس شیبا ولم اکن بدعائک رب شقیا۔ نبی زکریا دعا کر دینے اور دعا دی قبولیت دی پہلی صورت ہے، دعا کر دینے کہ ہم دینے اللہ ایک پتھری عطا کر دے، اللہ بیوی 5 ہو گئی ہے، لوگ کے دعا کر دے، چھپ چھپ کے کر دینے اور جیڑا میرا رب تیری شارک نالو قریب ہے، جیڑا اعلان پیا کر دا وقال ربکم ادعونی استجب لکم، آ جاؤ بے اولادیو، آ جاؤ میرے دروازے تے، لبیک یا عبدی، آ جا میرے بندے آ جا، ایک قدم آئیں گا میں 2 قدم آواں گا، چل کے آئیں گا میں دوڑ کے آواں گا، دوڑ کے آئیں گا وسارعوا الی مغفرہ، میں تینوں اپنی رحمتیاں چوریاں دے اندر بیٹھا لواں گا۔ اللہ دا نبی زکریا گڑ گڑاندا ہے پورے اخلاص نال پورے یقین نال رو کے رزق حلال کھا کے دعا کر دینے، آواز آندی ہے یا زکریا یا زکریا انا نبشرک بغلام اسمہ یحییٰ لم نجعل لہ من قبل سمیعا۔ اے میرے نبی زکریا اوہ اسا تیری دعا نو سن لیا کیونکہ اولاداں دین والے اسیاں یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناثا ویجعل من یشاء عقیما۔ اولاداں دین والا کون ہے؟ نبی زکریا دعا دی قبولیت دی پہلی صورت گل مکائیے این کر کے اللہ نے دعا کو قبول کر لیا ہے۔ دعا دی قبولیت دی دوسری صورت کدی کدی دعا کردیاں عمریں ہی لنگ جاندیاں نے، دعا کردیاں سالاں دے ساتھ بھی جاندے نے، جویں اللہ دا نبی ایوب اننے سال بیمار رہنے وَأَيُّوبَ إِذْ نَادَى رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الضُّرُّ وَأَنْتَ أَرْحَمُ الرَّاحِمِينَ۔ اللہ اپنے نبی ایوب نو شفاواں دے دے، اللہ شفاواں دے دے۔ اللہ دا نبی ایوب 18 سال بیمار رہنے، او فیصلہ آبادیہ تو دعا کرنے فجر دے وقت کہنا میری زور ویلے قبول ہونی چاہیے، زور نو کرنا کہنا اثر ویلے قبول ہونی چاہیے۔ اور دعا دی قبولیت دیاں صورتاں نے کدی کدی دعاواں کردیاں عمراں لنگ جاندیاں نے۔ اللہ دا نبی ایوب 18 سال بیمار رہنے تے دعاواں کیتیاں نے، 18 سال تو بعد اللہ فرماندے نے اور کز برجلی کا حالات مغتسل بارد و شراب۔ میرے ایوب بڑی زمین تے مار چشمہ جاری کر دیاں گا، نہاویں گا تے باہر دیاں بیماریاں ختم، پیویں گا تے اندر دیاں بیماریاں ختم۔ نبی ایوب کہندے ہون گے اللہ انہیں سال ہو گئے نڈیاں رگڑ دے انو، چشمہ
نہیں نکلیا آواز آتی ہوئے گی ایوب اگے اپنی مرضی نال ماردا رہا ہے ایک باری میری مرضی نال اڈی مار نہ چشمہ جاری نہ کر دیاں تے رب قدیر کنے آکھنا ہے این کر کے چشمہ جناب نکلے اللہ نے بیماریاں دور کر دیتیاں نے آئیے دعا دی قبولیت دی تیسری صورت کدی کدی یہ بھی ہوندا ہے دعا کردیاں بندہ دنیا تو ہی ٹر جاندا ہے اوے میم موت دی آن کے ہوا وگی اوے میم موت دی اپنے اہل محلہ کے اندر نظر توڑا اپنے شہر کے اندر نظر توڑا اپنے رشتے داراں کے اندر نظر توڑا بڑے بڑے آئے تے ٹر کہتے تم ہی ٹر جانا ہے میں بھی چلے جانا گلاں یاد رہ جانیاں نے اوے میم موت دی آن کے ہوا وگی لوگو واسد شہر ویران ہو گئے الو بول دے نے سنجیاں بیٹھ کھاتے بڑا مہنگا پتھر لایا بڑا جناب المونیم سجایا کوٹھی دے اندر باہروں لیا کے جناب ٹیلاں لائیاں نے اوے الو بولتے نے سنجیاں بیٹھ کھاتے خالی بندیاں پاج مکان ہو گئے او جنہ باغاں دے اوے گہنے ٹور مالیم اللہ دی قسمیں میں بڑے بڑے محل ویکھے جنہ دے اندر سنجاں پیاں نے مالک ٹر گئے نے چوکیداری کرن والے ٹر گئے نے اج کوئی انہاں دیاں حفاظت کرن والا کوئی نہیں اوے آ ذرا غور کر آ نہ ذرا غور کر او جنہ باغاں دے اوے گہنے ٹر مالی او سک کے ٹھنگراں وانگ ہو گئے موت دا پیغام تے آنا ہی آنا ہے اے بڑھا بابا ہے نا جڑا بزرگ بیٹھے نے اللہ جنہاں نو پتر دیتے نہیں اللہ انہاں نو لمیاں صحت والیاں ایمان والیاں زندگیاں عطا فرما اچھی آمین کہہ دیو ہر بابے دی یہ خاص ہے کہ میرے پتر نے میری چار پائی انہاں دے کندھیاں تے قبرستان والے جائے جدوں بابے نو اچانک اطلاع ملتی ہے نا بابا تیرا فلاں پتر ایکسیڈنٹ دے اندر فوت ہو گیا ہے اے بڑھا بابا ہے این کر کے لاٹھی دے آسے ٹردا جا رہے ہیں نالے اپنے جوان پتر دی میت نالے جا رہے ہیں نالے روندا جا رہے ہیں نالے لکھ کبا ہو گیا نالے کہنا پترا واریاں تے میریاں سن تے ٹر تو چلے آئے اس بابے نو کی پتہ ہے واریاں مقرر کرنا تیرے میرے اختیار دے اندر نہیں واریاں مقرر کرتا ہے تے رب قدیر ہی مقرر کرتا ہے دعا دی قبولیت دی تیسری صورت ہے کدی کدی دعاواں کردیاں موت آ جاندی ہے الموت قدح کل نفس شاربوها القبر باب کل نفس داخلوها موت ایک پیالہ جدے وچوں پینا ہی پینا قبر ایک دروازہ جدے وچوں گزرنا ہی گزرنا ہے جدوں کل قیامت دا دن ہوئے گا اذا الشمس كورت واذا النجوم انكدرت واذا الجبال سيرت اذا السماء انفطرت واذا الكواكب انتثرت واذا البحار فجرت جدوں آسمان دا سورج بھی بے نور ہو جائے گا انہاں دریاواں وچوں اگ دے شعلے نکلن لگ پیں گے زمین تانبے دی طرح تپن لگ پے گی میرے آقا فرماندے نے اس دن ان میزان لگا ہوئے گا ترازو لگا ہوئے گا ایک نیکی آئے گی پہاڑ جتنی نیکی آئے گی بڑی توجہ طلبات تے گل مقاما پہاڑ جتنی نیکی آئے گی اے بندہ کہے گا اللہ اے نیکی میں نہیں کیتی ہے کیڑی نیکی ہے اللہ کہن گیا میرے بندے جڑیاں تو دنیا تے دعاواں کردا سے رات نو اٹھ کے کردا سے نمازاں تو بعد کردا سے جمعے دیاں گھڑیاں دے اندر کردا سے تیرے ذہن اندر سی اللہ نے میری دعا نو نہیں سنیا تیرے ذہن اندر سی اللہ نے میری دعا نو قبول نہیں کیتا میں تیریاں دعاواں نو اپنے سٹور دے اندر جمع کردا رہیا میں تیریاں دعاواں نو اپنے خزانے دے اندر جمع کردا رہیا اج قیامت دا دن ہے اج میزان لگا ہویا
میرے آقا فرماندے نے اس دن ہر بندہ خاص کرے گا کاش کاش او فیصلہ بادیا کاش کاش میریاں دنیا تے منگیاں ہوئیاں دعاواں رب دے خزانیاں دے اندر جمع ہوندیاں اج نیکیاں والے پلے دے اندر رکھ دتیاں جاندیاں میں جنت وچ جاندا تے نبی پاک دا ساتھ ہوندا اگوں آواز ہوندی سلام علیکم طبتم فادخلوها خالدین یعنی کسے صورت بھی اللہ اپنے بندے دے ہتھاں نوں خالی موڑ دے کدی کدی اسے ویلے کدی کدی سالاں دے سال گزر جاندے نے تے اگر نہیں دنیا تے اے دا رزلٹ تینوں قیامت دے دن ملے گا اللہ جو سنے ہیں جو سنایا ہے اللہ دکھلاوے تو محفوظ فرما کے اپنی بارگاہ اندر قبول و منظور فرما سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین